کرنا چاہنا بی بی نے جڑا جواب دیتے فرمایا اے سونے دے قلم دے نال لکھن دے نال ہے بی بی صاحبہ عرض کریں گے اپنے والد محترم تواڈے میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی کو عرض کریں گے نبا صحیح میں چاندر کہیں واسطے نہیں لکھا یہ چاندر جو جس سے پوری دنیا دے مسلمانی دے نگاہاں یہ چاندر دو تگیاں ہو سن پوری دنیا دے مرد این چاندر کو لکھا اس نے میرے دل دے اندر خیال آئے جیڑی شاید بس ٹھیک ہے آواز تھوڑی چاندر دے ہوتے گئے میرے دل دے اندر خیال آئے جیڑی شاید ہوتے گئے میرا مرد دی نگاہ گئی ہے اتھا محمد دی بیٹی دی نگاہ جو اتھا نگاہ غیر میرا مرد دیا گئے این واسطے میں چاندر کو نہیں لکھا نبی علیہ السلام دی بیٹی دا جواب سن پادے میرے معاشرے دے اندر تباہی مچ گئی ہے پادے میرے معاشرے دے اندر بربادی تھی گئی ہے جو دوسرا سے میں اللہ دے قرآن کے سونے نبی دے فرمان کو چھوڑ دیتے ہیں جڑی میں آیت پڑھی ہوئی اللہ نے یہ آیت دے اندر بی بی مریم علیہ السلام کا تذکرہ فرمایا ہے انہاں عورتوں دے وچوں ہے جنہاں عورتوں کو اللہ نے فضیلت لکھی ہے انہاں فضیلت والے عورتوں دے وچوں ایک بی بی مریم بھی ہے اللہ نے پورے قرآن دے اندر کئی عورت کا نام گھنتے اللہ نے نہیں پکاریا پورے قرآن دے اندر اللہ نے کئی عورت کا نام نہیں گیتا فرمایا جتھا نام گیتے تا فرمایا فلاں پیغمبر دی بیوی فلاں پیغمبر دی بیوی یا فلاں دی بیوی لیکن قرآن مجید کے اندر علماء نے لکھے فرمایا 3 مرتبہ اللہ نے اگر کئی عورت کا تذکرہ کیتے تا اونا نام بی بی مریم علیہ السلام ہے سبحان اللہ اللہ نے قرآن مجید کے اندر صرف ایک عورت کا تذکرہ فرمائے میں 2-4 گالی ہوں بی بی دی شان کے اندر کرے سا فرمایا ایک وہ بی بی ہے فرمایا جس ویلے اجا بدڑے دے اندر ہے چھوٹی عمر ہے اے بی بی مقام دے اندر حجرے دے اندر ہے اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام مکان کو تالا لینن تالا لا چابیاں جیب دے اندر تے اللہ دے نبی زکریا علیہ السلام چلے ویلن بھلا آمن جو صحیح لیکن دروازے بند کرتے گئے آنتے ہی مکان دے اندر مریم کے سامنے فرمایا فروٹ لاتن تے بے موسمے اللہ دے نبی دیکھتے آدن دروازہ بندہ کنڈا بندہ جندرہ لاتے گیا کہ بے موسمے پھل کے نو آگن بی بی کہا دیئے دیون والا کون ہے بولو چاہ دیون والا کون ہے اللہ ہے فرمایا خودی مرضی جی میں چاہے کر سکتے بی بی مریم علیہ السلام میں مختصر کر رہا فرمایا چلدیاں جس ویلے جوان ہوئیے فرمایا پہلا غسل ہا جوان تھئیے پہلا غسل ہا فرمایا پہلے غسل دی خاطر غسل خانے دے اندر گئی اللہ دا قرآن دے فرمایا بی بی دا پہلا غسل خانے دے اندر میں دیئے غسل کریں دیئے غسل کر دے واپس ہم دیئے آوے دیکھے جو صحیح سونی شکل والا ایک نوجوان انسان بڑا خوبصورت انسان بی بی دے دیئے جی میں غسل کھانے بھی ڈوبا رہی ہے سامنے نگاہ جو لگن آنے دیئے کہ جوانے جڑا سامنے آیا کرتے آواز دیتے آدھے جوانا کون تھی دائیا کیڑے آئی پتہ دروازہ لنگیا اسے کندی ٹپیا اسے میں جدوں گھرانے دے اندر رون والیا جندہ ابا بھی پایا ہے جندی
اماں بھی بایا ہے میں مکان دے اندر رمن والیاں حویلی دے اندر رمن والیاں خاندان دی عورتاں اللہ دی قسم ہے عورتاں ہے نا خاندانی عورتاں فرمایا جے اپنی عزت کا خیال رکھے اپنی عظمت کا خیال رکھے ساری زندگی ابا سر اٹھا دے زندگی گزار گئے میرا ساری زندگی سر اٹھا دے گزار گئے نا فرمایا جڑا ہوتا غلط رستے دوتے چل بنا جی پھرا بھی مر گئے نا جی ابا بھی مر گئے فرمایا گلی کوچے دے اندر ابا تے پھرا سر اٹھا دے نہیں چل سکتے اللہ تے کو میں کوئی ہو جاتیاں دے وے تے کو میں کوئی ہو جا پھیڑی دے وے پھرا جو وجہ یا کو پھر اللہ تے قرآن دے تلاوتاں بیٹی کرے دیو وے پھر مسلح بچھا دے نماز دے اندر ہوئے دے دیئے نوجوان کھڑے دیا دے کون تھی دیئے کیوے آئی جس ویلے بی بی نے آکے اللہ دا قرآن دے فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا اگر تو نے کہیں میں اللہ دی رحمان دی پناہ دے اندر آوڑتا دیا جس ویلے بی بی نے گال کی دیئے حقیقت دے اندر انسان نہ حقیقت دے اندر فرشتہ آکھو جا صبح